السلام علیکم دوستو، میں علی کھرل تے میرے نال جعفر علی کھرل۔ چند دوہڑیاں دی حاضری۔ مزمل حسین ناطق صاحب دا دوہڑا، کہندے نیں کہ کاں باغ اچ آہلنا جوڑ وی لے تاں بچے کدی بلبل نہیں بندے۔ گلقند دے قابل کھند وی گھتیاں، جیویں اک دے پھل نہیں بندے۔ اور زر مال دے ناطق ڈھگ تے چڑھ کے اچے قد بالکل نہیں بندے۔ تیری چون دے چونویں سر ویچاں، میری پگ دا مل نہیں بندے۔ جی بسم اللہ۔ کہ تیری ہر ازمائش تے پورے لتھے آں، جتھے کملیا نوں ازمایا ای۔ واہ۔ سر چھکیا نہیں، سر دے گئے آں، جڈا بھارا بھار چوایا ای۔ واہ۔ تے ساری زندگی جعفر بھلنا نہیں، جیہڑا ہور ارمان وکھایا ای۔ واہ۔ او جنہاں نال سلام وی کوئی نہ لیندا، انہاں مگر سلام مکایا ای۔ واہ واہ۔ رائے عبدالحفیظ باسط صاحب دا دوہڑا، کہندے نیں کہ ہائے اندروں سجن مفاد دے بیلی، اتوں انس دے دعویدار آئے۔ چنگا وقت گواہ ہے منہ دے مٹھڑے، میری ذات دے تابعدار آئے۔ تے پیا ذرا ہک فرق وچھوڑیاں وچ، انج سٹ گئے منہ دے بھار آئے۔ میری میت ونگارویں ملک اٹھا لئی، میرے باسے سجن فرار آئے۔ واہ واہ۔ کہ اساں رلے ہی بہوں آں، پر ساڈی قدر وی کوئی نہیں، لج مگر تلیونا ہویا۔ واہ۔ کی کریے بدلے جی جی دے، گو ہر جھرکیونا ہویا۔ واہ۔ تے نویں نت ازمائش دے ویلنے وچ پھٹی وانگ ولیونا ہویا۔ واہ۔ او گھروں کر کے خرچے سجناں تے ہتھوں چگل سدیونا ہویا۔ واہ واہ۔ غفران علی ساقی صاحب دا دوہڑا، کہندے نیں کہ کدی ویکھی ای چن بے آب ماہی یا رقص کسے بسمل دا، یا تڑپ چکور دی ویکھی ہووی تک چہرہ ماہ کامل دا۔ نہیں تے سنیا ہوسی یا ادھ راتیں کدی شور کسے پاگل دا، کل منظر جوڑیاں ہک بندا ای تیں بن غفران دے دل دا۔ واہ واہ۔ کہ ساری زندگی سجاد کریندے رہ سجناں دیاں باسی مداداں، دے مخلص یا رب سائیں ریاں سجدیاں وچ فریاداں۔ واہ۔ تے گھت اساں وی سکدے ہاسے بنگلے، اے جو دل دیاں نان مراداں۔ او شاہ ہکا ہی بندی اے زندگی وچ، یا سجن تے یا جائیداداں۔ واہ واہ۔ مہر فلک شیر نوید صاحب دا دوہڑا، کہندے نیں کہ اے دوستی ڈور پتنگ دی نہیں، جداں دل کیتا اوداں توڑ دتی۔ جداں مکھ رجیا منہ موڑ لیا، جداں غرض بنی وت جوڑ دتی۔ اے تاں منگدی اے سر ازمائشاں وچ، تاریخ مثال کروڑ دتی۔ کئی سجناں مگر مری گئے تے کئیاں بھیڑ دے وچ بانہہ چھوڑ دتی۔ کہ تیرے حکم ناجائز وی ہر کوئی مندا، ساڈا سندا ترلا ای کوئی نہیں۔ واہ۔ نہ آڈھ گواڈھ، نہ سنگت سہیلی، کوئی ارلا پرلا ای کوئی نہیں۔ واہ۔ تے رت غربت پی گئی ڈیکاں لا کے، او رہیا خون دا گرلا ای کوئی نہیں۔ او تیرے بنگلے نیں تیر مربعیاں وچ، ساڈا بھوئیں تے مرلا ای کوئی نہیں۔ واہ واہ۔ مزمل حسین ناطق صاحب دا دوہڑا، کہندے نیں کہ چلو ٹھیک ہے، تیرے شہر دے وچ تیرے سجن امیر وی رہندن، تے اسے شہر اچ تیریاں زلفاں دے کئی ہور اسیر وی رہندن، تے کدی شاہ ہن تیری سنگت چا کیتے، او لوگ حقیر وی رہندن، تیرے ناطق تاج محل دے نیڑے جھگی دار فقیر وی رہندن۔ واہ۔